انہاں دیاں قبراں دا پتہ نہیں، لیکن اللہ پاک نے نام کیویں زندہ رکھے ہے۔ حضرت عمر فاروق، حضرت علی المرتضی، حضرت عثمان، طلحہ، زبیر، سعد، سعید، حنین والے، احد والے، انہاں نے قرآن نال پیار پایا۔ اللہ پاک نے کس طرح عزتاں دے تاج پہنا دیتے۔ سونیاں اس قرآن نال محبتاں کر، جس بندے نو ذلت رسوائی جدے مقدر اندر آئے انہیں اس قرآن نو چھوڑ دیتا، رسوائی او دا مقدر بن گئی۔ اس قرآن نو چھوڑ دیتا، بیماریاں او دا مقدر بن گئیاں، تنگیاں او دا مقدر بن گئیاں، رزق اندر کمی او دا مقدر بن گئی۔ سونیاں اس قرآن نو اپنے کر اندر رکھ، ہاں ہاں کر اندر قرآن تے پہ آئے۔ اے مسلمان میں کیویں کواں تینوں مسلمان کہندیاں ہوندیاں کہندیاں ہی شرم آندی ہے۔ اے قرآن دے اوپر غلاف تے پہ آئے، لیکن قرآن اس جگہ تے پہ آئے جتھے کردہ ٹی وی پہ آئے، ٹی وی دے اتے قرآن پہ آئے، ڈیش تے رسیور دے اتے قرآن پہ آئے۔ پتہ نہیں کنے مہینے ہو گئے نے قرآن کھول کے نہیں ویکھیا۔ ایس ٹی وی تے ایس ڈیش دے اندر چل کی رہا ہے، کنجریاں چل رہیاں نے، مجرا چل رہا ہے، دنیا دی گلاں چل رہیاں نے۔ اے مسلم تو قرآن دا حیات اے کیتا یا اس قرآن دا استعمال کیتا؟ جدوں بچی نو الوداع کرن واسطے نکاح تو بعد اے سر دے اوپر قرآن رکھ لیا۔ سونیاں اے قرآن سر تے رکھن واسطے نہیں بلکہ قرآن کھول کے اس بچی نو پڑھا دیندا، اس بچی نو پتہ ہوندا کہ میں خامن دی عزت کنج کرنی سی۔ اے قرآن ایک نہیں بلکہ 1000 قرآن تو بچی دے سر تو نگاہ دے نہیں فرق پائے گا۔ اے بچی جہالت دی زندگی گزارے گی، اس بچی دے اندر صبر نہیں آئے گا، اس بچی اندر حوصلہ نہیں آئے گا، صبر سکھلائے گا قرآن سکھلائے گا، خامن دی عزت سکھلائے گا قرآن سکھلائے گا۔ اگلے گھر دے اندر جا کے جڑی دی سس تے سسرے وہ اصل دے اندر اے دے باپ بن گئے نے، اے سکھلائے گا قرآن سکھلائے گا۔ ہاں ہاں گھر دے اندر کیڑے محرم نے غیر محرم نے، اے سکھلائے گا قرآن سکھلائے گا۔ سونیاں جس قوم نے اس قرآن نو پیٹ کیتی ہے، قرآن نو چھوڑ دیتا ہے، اس قرآن دیاں تلاوتاں تو مکھ موڑیا، فرمایا آخرین او تباہ قوم ہو گئی، ذلت رسوائی او دا مقدر بن گئے۔ تے اللہ پاک نے کس طرح عزتاں دا تاج پہنایا، جیڑا غلام سی وقت دا غلام سی، اللہ پاک نے اس قرآن دی برکت دے نال وقت دا گورنر بنا چھڑے آئے۔ انہو لقرآن کریم، قرآن بھی عزت والا، جڑا قرآن دے نال جڑ جائے اللہ عزتاں عطا کر دیندا ہے۔ مینوں کوئی نہیں سی جاندا میں کون ہاں کون نہیں، لیکن قرآن دے نال جڑے رہیں جڑے رہیں جڑے رہیں جڑے رہیں۔ اج پتہ نہیں اگلے نوں نہیں جاندے لیکن سانوں جاندے نے۔ یہ صرف برکت قرآن دی وجہ دے نال، یہ تاثیر ہے صرف قرآن دی تاثیر ہے۔ قرآن نال محبتاں پالو، قرآن نال پیار پالو، دل لا لیا ہوئی دل لا لیا، اساں تے قرآن نال دل لا لیا، رب رحمان نال دل لا لیا، اساں تے مسیت نال دل لا لیا، دل لا لیا ہوئی دل لا لیا، اساں تے حدیث نال دل لا لیا، اساں تے قرآن نال دل لا لیا، اسی نبی دے فرمان نال دل لا لیا۔ قرآن نال پیار پالو، قرآن دے نال محبتاں پالو۔ فرمایا انہو لقرآن کریم، اس قرآن دے نال عزتاں جے، اس قرآن دے اندر شہرتاں نے، اس قرآن دے اندر سب کچھ ہے۔ اس قرآن دے نال دل لا لو، اس قرآن دے نال پیار پالو۔ اگلی بات تے توجہ کرنا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول ایک قبیلہ نواں مسلمان ہو کے آیا ہے، نواں مسلمان ہو کے آ کے عرض کردا ہے محبوب سونیا ساڈی امامت واسطے سانو کوئی
جماعت کران واسطے ساڈے اندروں امام دا انتخاب کر دیو۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا، جڑا تواڈے اندروں جٹ ہے او کھڑا ہو جائے، اور جڑا تواڈے اندروں کہندا میں چودھری ہاں کھڑا ہو جائے، جڑا کہندا ایم پی اے کھڑا ہو جائے، ایم این اے کھڑا ہو جائے۔ نہیں فرمایا، قوم دا ذکر نہیں کیتا، فرمایا کہ جڑا تواڈے اندروں چست چلاک بڑا ہے، بڑا سیانہ بند ہے، کھڑا ہو جائے۔ نہیں، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے کی فرمایا، فلاں فلاں برادری دا جڑا اچیاں برادریاں تے قوماں حسب نسب والے بیٹھے رہے، جدی جوانی بڑی ہے کھڑا ہو جائے، جنہوں رب نے حسن بڑا دیتا ہے کھڑا ہو جائے، جدی پراپرٹی بڑی ہے کھڑا ہو جائے۔ نہیں، پورے مجمع تے قبیلے اندر ذرا واقعہ نو ذرا دل دیاں تختیاں تے لکھ کے لے جانا، ذرا اپنی توجہ میری زبان دی نوک دے نال جوڑنا۔ میرے پیغمبر فرماندے نے، اے میرے صحاب، اے میرے صحابہ، اے اللہ دے دین واسطے اپنا امام، اپنے امام دا انتخاب کرن واسطے میرے کول آن والے ہو، اے تے دسو تہاڈے اندر کیڑا جوان ہے، کیڑا بزرگ ہے جنوں قرآن یاد ہوئے، قرآن زیادہ آندا ہوئے۔ ویکھے کچھ لمحیاں واسطے لیکن نوے نوے مسلمان چکے ہوئے سن، قرآن دے نال تے محبت کوئی نہیں، قرآن تے کدی یاد نہیں سی کیتا۔ ساریاں دیاں گردناں تے نظراں جھک گئیاں نے، جدوں نظراں جھکیاں نے، گردناں جھکیاں نے، میرے پیغمبر دے اس مسلمان ہون والے اس قبیلے دے اندروں ایک 6 سال دی عمر دا بچہ کھڑا ہو گیا، کھڑا ہو کے عرض کردا اے محبوب سونیا، ہا قضا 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 قضا، مینوں فلاں صورت یاد ہے، فلاں آیت یاد ہے، فلاں یاد ہے، محبوب جی ذرا حکم کرو میں سنا دیواں، او بھی سورت سناواں، او بھی سورت سناواں۔ اتنی بات کیتی ہے، میرے پیغمبر نے اینو بلا لیا ہے۔ 6 سال دی عمر کتنی عمر ہے؟ 6 یا 7 سال دی حدیث دے اندر راوی نو تھوڑا جہا شک پہ گیا ہے۔ 6 یا 7 سال دی عمر دا بچہ، ایدا نام ہے عمر بن سلمہ رضی اللہ تعالی عنہ۔ میرے پیغمبر نے سارے مجمع اندروں بلا کے اپنے قریب کھڑا کر لیا ہے، انج سر تے شفقت تے محبت دا ہاتھ رکھے ہے۔ اے عمر بن سلمہ، قرآن دی تاثیر، قرآن دی برکت، قرآن عزت والا ہے، اگر سینے اندر تو تھوڑا جہا قرآن جمع کیتا سی، اج میرے پیغمبر نے ساریاں دے اندروں بلا کے اپنے نرم تے ریشم ورگے ملائم ہاتھ تیرے کندیاں تے تیرے سر دے اوپر شفقت دے رکھ چھوڑے نے۔ اے عمر بن سلمہ، تیری عظمت تو قربان جاواں، تو تے ایڈی عظمت والا بن گیا ہے، اینے شان والا بن گیا ہے۔ جدوں سر تے ہاتھ رکھ کے میرے پیغمبر نے فرمایا، او آن والے ہو، مینوں کہن والے ہو کہ کیڑا امام ہے آج تو بعد تہاڈا امام ہوئے گا تے عمر بن سلمہ 6 سال دا ہوئے، 7 سال دا بچہ ہوئے جماعت کروا سکتا ہے۔ لیکن کئی ایسے ان کے فقہ انہیں اس طرح منے ہیں کہ امام نے کہتا کہ نہیں، جو تک بالغ نہیں ہوئے گا جماعت نہیں کرا سکتا۔ میں سوال کرنا چاہنا، عمر بن سلمہ دی عمر کنی سی؟ چل 6 نہ لاؤ، 7 سال تے ایسی نا۔ 7 سال دی عمر اندر میرے پیغمبر نے خود پڑھ کے مستقل امام، یہ نہیں کہ عارضی تے بندہ ویسے بھی کھڑا کر سکتا ہے، لیکن مستقل امام اس قبیلے دا مصطفیٰ نے منتخب کیتا ہے۔ اور اگلی بات سننا تے تڑپ جانا، عمر بن سلمہ فرماندے نے جدوں میں آیا سا کیونکہ چھوٹا سا مینوں جاندا کوئی نہیں، عمر بھی چھوٹی سی لیکن میری عزت تے قدر کوئی نہیں سی کردا، میں پیچھے پیچھے آندا رہیا تے مجمع اندر بھی پیچھے ایک نکرے بیٹھا رہیا جویں بالکل چھوٹا بچہ ہے چھپ کے بیٹھا رہیا، سارا قبیلہ نبی دے نال گفتگو کردا رہیا لیکن میں نہ کر پایا۔ جدوں مینوں انتخاب نبی پاک نے میرا امامت واسطے
واسطے انتخاب فرمایا جدوں واپس جان لگیاں سارا قبیلہ میرے پیچھے پیچھے وے عمر بن سلمہ رضی اللہ تعالیٰ عنہ قرآن دی برکت دے نال اگے اگے لے کے جا رہے نے سونیاں اس قرآن اندر عزت ہے اس قرآن اندر شہرت ہے اس قرآن اندر شان ہے اس قرآن اندر مقام ہے اگلی بات ایمان تازہ کر دین والی فرمایا جدوں اپنے قبیلے دے نال اپنے پنڈ بستی دے اندر چلے گئے جا کے انتظام نماز دا کیتا ہے ساری قوم سارا قبیلہ میرے پیچھے کھڑا ہے چونکہ غریبی دی وجہ دے نال ساڑے گھر دی اندر اتنی غریبی ہے آج تک اساں پورا کپڑا پا کے جسم تے کوئی نہیں ہو ویکھیا لیکن آج بھی امامت واسطے جدوں مصلی تے کھڑا ہویا او جڑے کفار تے مشرک آسے پاسے کھڑے ہو کے کہنے لگے ویکھو تے صحیح جڑے نویں نویں مسلمان ہوئے نے اینا کو امام لے کے آ گئے نے جی میں آج مذاق کر دینے کوئی امام کوئی خطیب اللہ نہ کرے کوئی لات دا مسئلہ ہوئے باندھ آؤ ٹنڈا امام آ گیا ٹنڈا خطیب آ گیا اوہ اللہ دیا بندیا رب دے غصے دے کلوں ہے دعوت نہ دے ڈر جا اس تخلیق نو برا نہ کیا کر رب دا بنایا ہویا ہر انسان قیمتی ہے عزت والا ہے عظمت والا ہے کم تری نگاہ دے نال نہ ویکھیا کر اور جڑا مصلی تے کھلو جائے او دی عزت نو کیا کہنے او دی شہرت او دے مقام تے شان تے عظمت دے کیا کہنے جدے سینے اندر قرآن جمع ہے قرآن دا علم جمع ہے کدی مذاق نہ کریا کر اس طرح دا آ گیا رنگ کالا ہے انج دا ہے نہ سونیا اگلی بات تے غور کرنا مصلی تے کھڑا ہویا فرمایا میں جڑا کرتا پایا یہ کرتا اے نیچے جڑی پائی سی نا نکر تے کچھے مانت جڑا ہوندا ہے یعنی کہ میریاں پنڈلیاں بھی نگیاں نظر آ رہیاں سن او بھی ٹانکیاں دے نال میں سی کے جڑا نا کنڈیاں دے نال تاگیاں پرو کے میں سیندا رہا لیکن پھٹی ہوئی شلوار او بھی پوری کوئی نے اے جڑی قمیض ہے صرف میرا پیٹ ٹک رہی سی جدوں میں گیا نا رکوع دے اندر ہوا چلی ہے ادھروں کپڑے پہلے ہی کم سن کپڑے سارے اٹھ گئے تے میری پیٹھ جدوں ننگی ہوئی ہے باہر کھڑے ہون والے مشرکین نے کفار نے تالیاں مارنیاں شروع کر دیتیاں او ویکھو نا امام تے کوئی چجدہ لے ہوندے امام دا ذرا کنڈ تے ویکھو نا امام دے پیچھے تے ویکھو فرمان دے کہ میں جماعت تے پوری کرا لئیے لیکن ایک طرف او نبی دا انتخاب تے نبی دیاں میرے نال محبتاں صرف مینوں حوصلہ دے گئیاں ورنہ اس کفار نے میرے سارے حوصلے پست کر چھوڑنے سن میں آج امامت اس مصلی تے کوئی نہیں سی کھڑا ہونا جو سلام پیرے ہے سارا قبیلہ اٹھے ہے تے اٹھ کے چلا گیا ہے میں حیران ہو گیا پتہ نہیں اے منو چھوڑ کے چلے گئے نے اگلی نماز دا وقت آ گیا میں مصلی تے آ گیا جماعت کراون تو پہلے سارا قبیلہ اکٹھا ہو کے کی کہنے لگا اے عمر بن سلمہ تو ساڈا امام ہے تیری عزت کرنا تیرے خرچے دا خیال کرنا اساں سب کو جاننا اجاننے اگر تہاڈی عزت نہیں تے معاشرے اندر ساڈی بھی کوئی عزت نہیں اگر تہانوں کوئی مذاق کرے تے ساڈے کولوں برداشت نہیں ہوندا اے سارے اساں مقتدی تیرے مل کے پیسے پا کے اے چولا لے کے آئے جدوں چولا لے آندا گیا بڑا قیمتی چولا سونیاں جنہیں اج تک چنگا کھانا کھادا نہ ہوئے جدوں اچانک اچھا کھانا آ جائے انہوں غریبی دے سارے دکھ تے صدمے یاد آ جاندے نے حضرت عمر بن سلمہ اکھاں چوں سارو قطار آنسو جاری نے تے نالے آسمان وال چہرہ کر کے آندے نے اللہ اج تک ساڈے خاندان دے اندر ہوش سنبھالیے پورے خاندان اندر ایسا کپڑا پانا تے دور دی بات ہے ایسا کپڑا سا ہاتھ لا کے اینا اکھاں دے نال کوئی نہیں ویکھیا نالے چولا پائی جا رہے نے نالے آسمان وال چہرہ کر کے آندے نے اللہ تیرے قرآن تو صدقے جاواں انہو لقرآن کریم
سونیا اس قرآن اندر عزت ہے، اس قرآن اندر مقام ہے۔ ایک اگلی روایت ذرا سننا اور ایمان تازہ کر دین والی، ایک عورت آئی ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول، آ کے عرض کر دیے محبوب جی میں اپنے آپ نو تہاڈے واسطے ہبہ کرنا چاہنی ہاں۔ یاد رکھیے جڑا نبی دا نکاح ہوندا ہے نا، نبی دا نکاح باقاعدہ بہ کے پڑھایا نہیں جاندہ جو ساڈا انداز ہے، کیونکہ اسی امت ہے نبی دا خاص ہے۔ نبی نو کوئی عورت کہہ دے میں تواڈے واسطے ہبہ ہو گئی ہیں، نبی کہہ جے مینوں قبول ہے، سمجھو اس دی بیوی بن گئی تے مومنہ دی ماں بن گئی۔ میں تانوں اپنے واسطے ہبہ کرنا چاہنی ہاں۔ آپ نے فرمایا کہ ابھی بھی چلی جا، مینوں کوئی عورت دی ضرورت کوئی نہیں، مزید عورت دی ضرورت کوئی نہیں۔ آپ نے فرمایا مزید عورت دی جو کوئی ساڈے ورگا ہوندا ہے لوڑ تے بڑی ہے، لوڑ بڑی ہے، بڑی لوڑ ہے، اللہ تعالیٰ دی دوجی بھی کروا دے۔ جی میرے واسطے لیا کے محبت نہ سون لا چھڑدا، میں دے واسطے دعا نہیں کر سکتا ماشاءاللہ، اللہ تعالیٰ دوجی بھی کروا دے۔ آمین کہہ چھڈو، آمین۔ یار کوئی گل نہیں ہے تے حلال ہے جائز ہے، دوجا نکاح جے ہو جاوے تے اور کیڑی گل ہے۔ نبی پاک نے فرمایا کہ مینوں کوئی لوڑ نہیں، کوئی ضرورت نہیں۔ دوسری مرتبہ تیسری مرتبہ جدو تیسری مرتبہ آپ نے انکار کیتا، ایک صحابی رسول کول بیٹھے نے عرض کردے نے محبوب جی تانوں لوڑ نہیں تے میرے واسطے اینوں کہہ چھڈو میرے نال نکاح ہو جائے، مینوں ضرورت ہے۔ آپ نے فرمایا ٹھیک ہے، راضی ہو گئے نکاح واسطے۔ میرے پیغمبر نے فرمایا حق مہر واسطے، حق مہر واسطے جا کر دے اندر کوئی چیز لے کے آ۔ فرمایا محبوب جی میرے کو یہ چیزاں ہوندیاں تے میں اج تک نکاح نہ کر لیندا۔ یہ مطلب ہے نکاح واسطے صرف لوڑ ہے تے حق مار دی لوڑ ہے، براتیاں دی لوڑ ہے، لائٹاں دی لوڑ ہے، اینا ویڈیو شیڈیو دی لوڑ ہے، میوزک دی لوڑ ہے، اے دھماکے بنان دی لوڑ ہے۔ 5 وقت دا پکا نمازی ہے، جدوں ویاہ ہوندا نا پتہ ادوں لگدا ہے کہ کڈا سچا نمازی ہے۔ میں نہ جدوں انہاں دے گھروں نکلدے نا بڑے بڑے بمب تے پٹاکے تے چھرلیاں جا رہیاں نے تاں پتہ لگدا ہے پکا اہل حدیث ہے، پکا۔ میں نہ جنت دا سرٹیفکیٹ تے ویزا جیب چ پائی پھردا ہے، میں نہ حیران نہیں ہو جاندی۔ دکھ تے افسوس دی بات ہے اللہ دے بندے اپنی نمازاں شرلیاں دے ذریعے برباد کیتی جانا ہے، میوزک دے ذریعے برباد کیتی جانا ہے۔ نبی پاک نے کی فرمانا چاہیے سی لے کے آ ذرا شرلیاں پٹاکے، ذرا لے کے آ ٹول تے لے کے آ کنجریاں، اس تو بغیر نکاح نہیں ہونا۔ ساڈا نک لین جنا نک جڑا نا رہ نہیں جاندا ساڈا برادری چ معاشرے اے نک جڑا نا نک لے ڈبیا سانو خدا دی قسم۔ نک قبر اندر جائے گا جب سوال کرنگے فرشتے من ربو کا نک پھڑا دویں انہوں، اس نک تو پھڑ کے جو جہنم دے 2-3 گوتے دیتے نا کہے گا اللہ سونیا میں تے واقعی دھوکھے اندر رہا، اے نک نہیں نک سونیا اس نک دی وجہ برادری اندر نک نہیں رہندا، نک نہیں رہندا، کچھ نہیں ہوندا۔ تھوڑی جی ہمت کریا کرو، ذرا تھوڑی جی ذرا جرت کریا کرو۔ نبی پاک نے فرمایا کر دے اندر جا، گھر دے اندر گئے نے چکر لگایا لیکن ملیا کچھ بھی نہیں۔ آپ کے کول عرض کرتا ہے آکے محبوب جی گھر اندر کچھ نہیں، سونیا کنی کو غریبی ہوئے گی کہ حق مہر واسطے کچھ بھی موجود نہیں۔ آپ نے فرمایا جا کر اندر جا کوئی لوہے دی انگوٹھی لے آیا، اپنے ہاتھ نہ پا دیں، ذرا ہاتھ دے اندر محبت قائم ہو جائے گی، نکاح ہو جائے گا۔ کر دے اندر گیا ہے لیکن لوہے دی انگوٹھی بھی کر دے اندر کسے پاسیوں نہ ملے۔ واپس آ گئے تے بڑا پریشان ہے، بڑا حیران ہے، ویکھے اجے اللہ پاک قرآن دی برکت دے نال کیویں عزتاں عطا کردا ہے، قرآن دی برکت دے نال کیویں اللہ تنگیاں چوں کڈ کے آسانیاں اندر داخل کر دیندا ہے۔ قرآن تیری عظمت تو قربان جاواں، قرآن تیرے مقام تو قربان جاواں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کچھ لمحات واسطے خاموشی اختیار کیتی ہے۔ آپ نے فرمایا میرے پیارے صحابی اچھا کچھ نہیں ملیا حق مہر واسطے، حق مہر تے دینا پئے گا، لازمی دینا پئے گا، ضروری دینا پئے گا۔ اچھا اے 10 قرآن یاد ہے یا نہیں ہے؟ محبوب جی فلاں فلاں صورت مینوں زبانی یاد ہے۔ فرمایا انہاں صورتاں دے عوض دے اندر میں رب دا نبی تیرا نکاح اس عورت دے نال کرا رہا، ایجاب و قبول
قبول کرایا ہے, خطبہ دیتا ہے, دعائے خیر ہوئی ہے. آپ نے فرمایا گھر دے اندر جا کے اپنی بیوی نو اے قرآن دیاں سورتاں یاد کروا دیں تے رب نے تیرا نکاح قبول کر لیا ہے. سونیا پورا گھر ہی ایک وس گیا ہے اس قرآن دی برکت دی وجہ دے نال. اس قرآن دی برکت, قرآن قرآن قرآن. سونیا اس قرآن اندر ریاضی مایت موجود ہے, دنیا دا ہر علم تے ہر علوم اس قرآن اندر موجود ہے. جدوں ایک آیت نو ایک مرتبہ پڑھے گا, دوجی مرتبہ پڑھے گا تینوں زیادہ مزہ آئے گا, تیجی مرتبہ پڑھے گا زیادہ مزہ آئے گا. یار تساں میرے خطبے تو لا لو 1 گھنٹہ ختم ہو گیا ہے لیکن عنوان ختم ہون دے قریب تک نہیں آ رہا. میں قرآن دے اندروں صرف 3 حرف پڑھے نے, 3 حرفاں دی تشریح اجے اور گھنٹہ بیان کراں تے نہیں مک سکدے. سونیا اے قرآن دی برکت ہے, اے قرآن دے اندر اللہ پاک نے اتنی جامعیت رکھ دیتی ہے. سونیا اس قرآن نو قبول کر لے, اس قرآن دے نال محبت پا لے, اپنیاں بچیاں نو قرآن سکھا, اپنی بیوی نو قرآن سکھا, اپنے بیٹیاں نو قرآن سکھا. سونیا کر دے اندر کیویں رزق اندر اضافہ آ جائے, کیویں بیماریاں چلیاں جان, نہیں جان گیاں بیماریاں ساڈی قرآن دے نال تعلق تے ویکھنا, قرآن دے نال محبت تے ویکھنا, قرآن دے نال پیار تے ویکھنا. کر دے اندر جدوں بچہ یا بچی جوان ہو لگدی ہے, پڑھن لگدی ہے, اساں ایک سبجیکٹ واسطے ایک کتاب واسطے فیس دینے ہیں 2000. ایک کتاب واسطے صرف ایک کتاب آدھا گھنٹہ ٹیوٹر نے پڑھانی ہے, ٹیچر نے پڑھانی ہے, استاد نے پڑھانی ہے تے 2000 ایک کتاب دا آدھے گھنٹے دا. لیکن جڑا قاری رکھے ہے ایک مہینے دا 300 روپیہ یا 500, جڑا قاری رکھے ہے انہوں 500 300 جے بہتی کوئی چھال مار جے 1000 روپیہ ٹیوشن والے قاری نو دیندا ہے, جڑا پورا مہینہ بچے نو گھنٹہ 1.5 گھنٹہ کھپدا پڑھاندا ہے. لیکن جڑی سائنس پڑھانی ہے, میتھ پڑھانی ہے, انگلش پڑھانی ہے, اے دے بیالوجی پڑھانی ہے, اے دے واسطے صرف 2000 روپیہ. اے عام معمولی پیسے دس رہے ہیں, 2-3 ہزار روپیہ صرف ایک سبجیکٹ واسطے دینے ہیں. اے قرآن نال ساڈا پیار ہے, اے قرآن نال محبت ہے. سونیا ہاں بچے نے کہا امی جی آئی سیر اندر درد ہے, اچھا کوئی گل نہیں قاری صاحب نو موڑ دینے ہیں, خیر ہے. امی جی آئی بخار چڑھے ہے, میرا پیپر بھی قریب ہے, نا جلدی فوری ہاسپٹل لے کے جائے گی, ٹمپریچر چیک کرائے گی, دوائی دے گی, پورا خیال کر کے. سکول چو چھٹی نہیں کرانی, مسجد چو چھٹی کرا لینی ہے, سکول چو چھٹی نہیں کرانی, قرآن تو چھٹی کرا لینی ہے, اسلام تو چھٹی کرا لینی ہے. لیکن دین دے نال اتنی بے وفائی, رابطے اتنے دور. سونیا اس قرآن نال پیار پا لے. قرآن کی کہہ رہے ہیں انہو لقرآن کریم, تو قبول کر فیصلہ قرآن دا, کوئی اور نہیں میرے نبی دی شان دا. تو قبول کر فیصلہ قرآن دا, کوئی اور نہیں میرے نبی دی شان دا. غاراں تے مکڑی بنا لیندی جالا, غاراں تے مکڑی بنا لیندی جالا. خود ہو جاندا اے رب رکھوالا, مل پیا اے صدیق دے ایمان دا, کوئی اور نہیں میرے نبی دی شان دا. اللہ سانو قرآن دے نال انجی محبت کرن دی توفیق عطا فرمائے جویں کرن دا حق ہے. جویں رمضان دے اندر اہتمام کرنے سا پورا رمضان جس طرح گزر گیا, اگلا رمضان اگر زندگی دے اندر اللہ لے آئے سانو صحت دے انجی آئے کہ اساں پورے باقی جڑے مہینے نے نا 11 یہ سارے اساں قرآن دی تلاوت کرتے رہیے, زیادہ نہیں تے قرآن دی کم از کم 1 آیت 2 آیتاں تے روز ضرور پڑھیے. آخر دعوانا الحمدللہ رب العالمین.